بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو تے بھراؤ، امید کرنے ہیں تسی بالکل ٹھیک ٹھاک ہوو گے۔ اللہ پاک تو خوش تے آباد رکھے، اس دیاں مسکراندیاں رکھے۔ اسے دعا دے نال چھوٹی جی ویڈیو بنا لینے ہیں۔ دو دن وچ دھوپ رہی ہے، اس تو بعد دوبارہ سورج جڑا غائب، ٹھیک ہے۔ تے چلو کبوتراں دا ایک وار پالا کھلیا، پھر کبوتراں تھوڑی سردی دے ظاہر پھر محسوس ہوندی ہے نا، چیک کرو۔ تو ماشاء اللہ کبوتر بالکل فٹ فاٹ نے۔ تو باقی دعائیں یاد رکھا کرو، تو باقی جڑا ہے چینل نو فالو بھی کرو اس نو، تو باقی یوٹیوب چینل تے بھی جا کے امرا کلاں تے مہران عظیم آفیشل تے انہوں سبسکرائب کر لو، اتنے مکمل ویڈیو ہوندیاں نے پھرت دی بھی، ٹھیک ہے۔ تو ویڈیو اتنے بڑی بڑی اچھی نے، تمہیں چنگیا لگن کرن دیا اتنے جا کے دیکھا کرو، باقی ہے چیک کرو، ماشاء اللہ۔ تو اوکے، پھر اللہ دے والے۔